اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ صدق اللہ العظیم۔ اللہ رب رحمان نے فرمایا کہ میرے نبی تواڈے واسطے بہترین اسوہ کاملہ۔ نبی علیہ الصلاۃ والسلام نے فرمایا اذا طبخت مرکتن فاکثر معها وتعاہد جیرانک۔ آقا علیہ السلام نے فرمایا کہ جدوں شورا پکاویں اندے وچ پانی دا وعدہ کر لیا کر اور اندے وچ گوانڈیاں نو شامل کریا کر۔ اور دوسری حدیث سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ میں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے کولوں سنیا، آقا نے فرمایا من نفسا عن مسلم قربۃ من قرب الدنیا نفس اللہ عنہ قربۃ من قرب یوم القیامہ۔ آقا علیہ السلام نے فرمایا جس نے کسے نفس کسے جان تو ایک مشکل نو حل کیتا، اللہ اندیاں قیامت دیاں کئی مشکلاں جڑیاں نے انہاں نو حل فرما دین گے۔ اور پھر نبی علیہ الصلاۃ والسلام نے فرمایا ومن یسر علی معسر، جن نے کسے تنگ دستے ہوتے آسانی پیدا کر دیتی دنیا دے اندر، اللہ کریم او دے دنیا تے آخرت دے اندر آسانیاں پیدا کر دین گے۔ من ستر مسلمن ستر اللہ یوم القیامہ، جس نے دنیا دے ہوتے کسے مسلمان دی پردہ پوشی کر دیتی سترہ اللہ فی الدنیا والآخرہ، اللہ اس دے دنیا اور آخرت دے اندر ان دے عیباں تے پردہ پا دین گے۔ واللہ فی عون العبد ما کان العبد فی عون اخیہ، اللہ کریم بھی اپنے بندے دی مدد دے اندر رہندے نے جدوں تک بندہ اپنے بھائی دی مدد دے اندر رہندا ہے۔ اللہ کریم ایک دوجے دے نال تعاون کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔